السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ بالله سميع عليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون۔ اللہ وحدہ لا شریک دی مختصر حمد و ثنا تو بعد ان گنت بے شمار بے حد و حساب لا تعداد درود و سلام امام الانبیاء امام المجاہدین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ نبی مکرم رسول معظم جگاں دے پیر رب دے حبیب آمنہ دے در یتیم میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے اللہ درود و سلام دی برکھا برسائے۔ واجب الاحترام، قابل عزت، قابل قدر عزیز بھائیو، دوستو، بزرگو، اج دا اے عظیم و شان فقید المثال پروگرام مرکزی جمعیت اہل حدیث و اہل حدیث یوتھ فور سٹی کاموں کی کے زیر اہتمام اور میں اس پروگرام دی صدارت کرنے والے محترم جناب عزت مآب محمد نوید احمد ربانی صاحب صدر اہل حدیث یوتھ فور سٹی کاموں کی اور محترم جناب شاہد ابراہیم صاحب اور ان کے جتنے بھی رفقاء منتظمین جنہاں نے محنت کوشش کاوش کیتی ہے، اللہ اپنی بارگاہ قبول و منظور فرمائے۔ اور آج دے خصوصی مہمان جو کسی بھی تعارف دے محتاج نہیں، خطیب ابن خطیب صاحبزادہ
حافظ عبد الرحمن شیخ پوری حافظہ اللہ تعالی، میں انہاں نو بھی دل دی اتھا گہرائیاں نال خوش آمدید کہنا، اہلاً و سہلاً مرحبا مرحبا۔ حضرات، تقریباً چند منٹاں دے اندر میں اپنی گفتگو نو مکمل کر جاواں گا۔ انشاءاللہ تواڈے اور حافظ صاحب دے درمیان زیادہ حائل نہیں ہوواں گا، چند ایک باتاں کر کے اجازت چاہاں گا۔ ایک نمازی ایک تے او شخص ہے جڑا نماز ادا ہی نہیں کردا، اور جہنم دے اندر جدو جہنمیاں کو سوال کیتا جائے گا، ما سالککم فی سقر قالوا لم نک من المصلین، جہنمیاں کو سوال کیتا جائے گا کہ جہنم اندر کیوں آئے؟ کہیں گے اسی نماز نہیں سا پڑھ دے۔ بے نمازی واسطے تباہی بربادی او دا مقدر بن جائے گی۔ اور میں جڑی گفتگو جڑیاں گزارشات کرنا چاہنا، جڑے 5 وقت دے نمازی نے الا من رحم ربی، ساڑھے معاشرے اندر 90 تو 95% اونجی لوگ بے نماز ہو چکے نے، لیکن جڑے نماز ادا کر دے نے، میں اونا نال آج اپنے دل دی گل کرنا چاہنا۔ حضرات، ایک بے نمازی ہے، تباہی بربادی او دا مقدر بن چکی ہے، اور ایک او نمازی، بے نمازی واسطے تے جہنم او دا ٹھکانہ ہے، لیکن نمازی واسطے بھی تباہی ہے، نمازی واسطے بھی بربادی ہے۔ فَوَيْلٌ لِّلْمُصَلِّينَ الَّذِينَ هُمْ عَنْ صَلَاتِهِمْ سَاهُونَ، اللہ فرماندے نے نمازیاں واسطے تباہی اور بربادی ہے۔ او کیڑے نمازی نے جڑے اپنیاں نمازاں اندر سستی کر جاندے نے، کاہلی، ریاکاری، لوکاں نو دکھان واسطے نماز ادا کر دے نے، تباہی اونا واسطے بھی ہے تے کامیابی اور کامرانی کنہ لوکاں واسطے وے۔ آؤ اللہ دا قرآن سنیا جے، اللہ عزتاں اور مقام کس نمازی نو عطا کرنگے۔ اللہ فرماندے نے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون، کامیابی اور کامرانی مومنہ واسطے وے۔ اور مومن کون لوگ نے؟ الذین هم فی صلاتهم خاشعون، وہ اپنیاں نمازاں لوکاں نو دکھان واسطے نہیں پڑھ دے، اور اپنیاں نمازاں اندر اللہ دا ڈر اور خوف دل اندر رکھ کے اللہ دے سامنے سر بسجود ہوندے نے۔ اپنیاں نمازاں اندر اللہ دا خوف دل اندر پیدا کر کے نمازاں نو ادا کر دینے، کامیابی اور کامرانی خشوع خضوع کرنے والے واسطے اللہ نے تیار فرمائی ہے۔ اللہ اکبر اللہ۔ اور اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اول شیء یرفع من هذه الامتی، او کاموں کی والے ہو، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اپنے صحابہ نو پیغام دیتا، اے میرے صحابہ، ایک وقت آئے گا میری امت دے اندروں سب تو پہلے خشوع نو اٹھا لیا جائے گا، لوکاں دے دلاں اندروں اللہ دا ڈر اور خوف نکل جائے گا، لوکاں دے دلاں دے اندروں خشوع نکل جائے گا، نمازاں دکھان واسطے پڑھن گے، عبادتاں دکھان واسطے پڑھن گے۔ اور اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا خمس صلوات، اللہ پاک نے مسلمانہ دے اوپر 5 نمازاں فرض فرمائیاں نے۔ وَمَنْ أَحْسَنَ الْوُضُوء، تے جیڑا اچھی طرح وضو کر دے، 5 نمازاں میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے، اللہ پاک نے آسمان تو 5 نمازاں فرض فرمائیاں نے۔ وَمَنْ أَحْسَنَ الْوُضُوء،
جیڑا انسان اچھی طرح وضو کر دے، اچھی طرح وضو کرن تو بعد وَصَلَّاهُنَّ لِوَقْعَتِهِنَّ انہاں پنجاں نمازاں نو انہاں دے وقت دے اندر ادا کردا ہے۔ اور اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے وَأَتَمَّ رُكُوعَهُنَّ اپنے رکوع و سجود نو بڑی اچھی طرح ادا کردا ہے، لوکاں نو دکھان واسطے نہیں۔ 5 منٹ رہ گئے ٹائم دیکھیا اذان ہو گئی ہے، کوئی گل نہیں پڑھ لینے مولوی صاحب امام صاحب آخری رکعت اندر تشہد اندر بیٹھ گئے نے، جلدی جلدی نال آئے آ کے 2 ٹھونگے مار کے اپنی نماز پڑھ کے جناب واپس کاروبار دی طرف نکل گیا۔ نہ میرے بھائی نمازیاں واسطے تباہی نمازیاں واسطے بھی بربادی اپنی فکر کر لے کتے اس طرح نہ ہوئے قیامت دے دن اے تیری 40 سالاں دیاں نمازاں تیرے منہ دے اتے مار دتیاں جان۔ انسان اپنی فکر کر، او جیڑا نہیں پڑھدا او دے واسطے تے بربادی ہے، او جیڑے پڑھ دے ہو اپنیاں نمازاں نو خدا را یہ سستی ختم کر دے ہو، ریاکاری دکھلاوا ختم کر دے ہو۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے وَأَتَمَّ رُكُوعَهُنَّ اپنیاں نمازاں نو اپنی نماز دے اندر اچھی طرح رکوع و سجود کر دیں وَخُشُوعَهُنَّ اور اپنی نماز دے اندر اللہ دا ڈر اور خوف پیدا کر دیں، دل اندر ڈر رکھ کے خشوع خضوع نال 5 نمازاں ادا کر دیں۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اس انسان نال رب نے وعدہ کر دیتا اَن یغفر لہ، اس بندے دے نال عرشاں والے رب دا وعدہ ہے میں اس بندے دے ساری زندگی دے گناہاں نو معاف کر دواں گا۔ اللہ دا بن کے تے ویخ، رب کولو ڈر کے تے ویخ، اپنی نماز دے اندر خشوع خضوع پیدا کر کے تے ویخ۔ اللہ دی قسمیں اے او نماز ہے جدے بارے اللہ دے پیغمبر فرمایا کر دے سن جُعِلَتِ الصَّلَاةُ قُرَّةُ عَيْنِي، اللہ پاک نے اس نماز نو میری اکھاں دی ٹھنڈک بنا دیتا ہے۔ کتے اللہ دے پیغمبر فرمایا کر دے سن قُمْ یا بلال فَأَرِحْنَا بِالصَّلَاةِ، بلال کھڑا ہو جا آسان دے اس نماز دے ذریعے سانو راحت پہنچا دے۔ اے نماز اکھاں دی ٹھنڈک جے، اے نماز کلیجے نو ٹھنڈ پہ جاندی ہے نماز ادا کریاں۔ اللہ دی قسمیں میرے پیغمبر دا سکون، میرے پیغمبر دی راحت نماز ہے۔ ساری زندگی گزر چلی ہے نمازاں ادا کر دیاں لیکن کلیجے نو ٹھنڈ نہیں پیندی، اکھاں نو ٹھنڈک محسوس نہیں ہوندی۔ نماز پڑھنے جڑی نماز باعث راحت سی، باعث سکون سی، جس نماز دے ذریعے ساں برائیاں کولو بچنا سی، اللہ دی قسمیں 40 سال گزر گئے نمازاں پڑھ دیاں لیکن گھر اندر سکون نہیں، دل نو سکون نہیں، گھر اندر اطمینان نہیں۔ اللہ دی قسمیں نماز پڑھیاں دل نو سکون نہیں ملدا، نماز پڑھیاں برائی کولو نہیں بچیا جاندا۔ او دی سب تو بڑی وجہ اے وے کہ ساڑھے دلاں چو اللہ دا ڈر نکل چکے ہیں، ساڑھے دلاں چو خشوع خضوع نکل چکے ہیں۔ اسی نمازاں اندر سستی کرنے ہیں، اسی 2 نمازاں پڑھ کے مفتی بن جانے ہیں، فتوے دین لگ پینے ہیں کہ میرے ورگا محلے چ بندہ ہی کوئی نہیں، نمازی میں آواں محلے چ کلا میں ہی رہ گیا ہاں۔ میرے بھائی جڑا بے نمازی او دا ٹھکانہ تے جہنم ہے، جے تینوں رب نے توفیق دیتی اپنی نماز ٹھیک کر لے، سستی ختم کر دیو۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا سی اللہ دی عبادت نو اس طرح کر کأنک تراہو کہ جس طرح تو اپنے رب نو اپنی آنکھاں نال دیکھ رہے ہے۔ اگر اے احساس دل چ نہیں پیدا ہوندا کہ میں رب دے سامنے کھڑا ہاں تے اپنے رب نو سامنے دیکھ رہا ہاں، اے احساس دل چ نہیں تے اے ہی دل چ احساس پیدا کر لے کہ جے میں نہیں ویندا پیا میرا رب تے منو دیکھدا نہ پیا۔ میرے بھائیو، میرے دوستو، میرے بزرگو، وقت دی قلت دی پیش نظر میں اس سے ہی بات تے اکتفا کرنا، انشاءاللہ زندگی رہی موقع ملیا تے خشوع خضوع پیدا کرن دے اسباب بھی تو بیان کرانگے۔ اللہ کو دعا ہے
اللہ کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔